اسا خادم آل محمد دے اسا خادم ہے نا نبی دی آل دے خادم ہے شیر نبی دی آل دے غلام ہے شیر اور ٹھٹ دے آپ سبحان اللہ اسا خادم آل محمد دے شریجد دے جان حسین دے پتر بھرا شب راہ خدا لایا کو احسان حسین آج تین یاد ہے مومنو جرا پڑھیا قرآن حسین ممتاز اسانتا سنی کفن تے لکھوے سو شرطین ایمان حسین او حسین سبحان اللہ جب سیدہ عابدہ زاہدہ فاضلہ کاملہ بی بی خاتون جنت میرے پیارے حسین پاک لوری دیول دے قرآن سنائیں حسین پاک لوری دیوے خاتون جنت قرآن سناوے جو حسین پاک لوری دے سماوے تے قرآن سناوے جو حسین پاک جگاوے تا محمد دا درود پڑھتے جگاوے ایک پوچھے اے اما خاتون جنت درشا آپ نے فرمایا پوچھ کیا پوچھ دی ارے اما اے درشا خاتون جنت جو بہاری دے تا قرآن پڑھ دیئے جو برتن دھوئے تا قرآن